حضور دا یار منا آج بھائیاں تو میلاد منا چھوڑے اور باقیاں واسطے یہ حکم ہے کہ میلاد حضور دا یار منا میلاد حضور دا یار منا رب تے راضی ہو ویسی سونے دیا راتے نین وچھا سونے دیا راتے نین وچھا رب تے راضی ہو ویسی اج تو تے میں اس سارے کہندے میلاد دے وچ شامل ہیں وہ ہستی ہے کون کہ کل ہیرا دائرہ جائے سادات رب دا سا جائے کل ہیرا دائرہ جائے سادات رب دا سا جائے ول دل رب دے ڈھولے نال تلا دل رب دے ڈھولے نال تلا رب دے راضی ہو ویسی اور بھاویں جتنا ہے گنہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا بھاویں جتنا ہے گنہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا ان ہستیاں دی شان سن کے جنہوں دا دل تھرے ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ بھاویں جتنا ہے گنہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا بھاویں جتنا ہے گنہگار پیا چھوڑنا حسنین دا پیار پیا یہ اگلا مصرع دیسیا زہرا پاک دعا دیسیا زہرا پاک دعا رب تے راضی ہو ویسی میلاد حضور دا یار منا رب تے راضی ہو ویسی اور جیتا بش شہید ذوق ہوئی جیتا جبری دا شوق ہوئی جیتا بش شہید ذوق ہوئی جیتا جبری دا شوق ہوئی ورنہ لین حضور دی سر تے پا نالین حضور دی سر تے پا رب تے راضی ہو ویسی میلاد حضور دا یار منا رب تے راضی ہو ویسی جن سمجھے کہ سبحان اللہ